ویڈیو شروع کرنے سے پہلے ایک چھوٹی سی گزارش ہے کہ اگر آپ ہمارے چینل شاہ صاحب آفیشیل پر نئے ہیں تو ہمارے چینل کو سبسکرائب کریں۔ اللہ مینا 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 اللہ مینا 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 اللہ مینا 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 اللہ مینا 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 کار دلی بنو دے او اظہار دلی بنو دے مینا کار دلی بنو دے او اظہار دلی بنو دے غنی یار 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 دلی بنو دے سجوند پدار دلی ونو دے بس یو حسن دلا سجوند پدار دلی ونو دے بس یو حسن دلا سجوند پدار دلی ونو دے بس یو حسن دلا سجوند پدار دلی ونو دے روغ ہس گٹا اونکڑا دا زلوار دلی ونو دے روغ ہس گٹا اونکڑا دا زلوار دلی ونو دے غنی یار دلی ونو دے دلی بنو دے غنی یار دلی بنو دے غنی یار دلی بنو دے کلا پوہی گی